الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لا نريد منكم جزاء ولا شكورا قال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد صدر محفل و جان محفل پیر طریقت رہبر شریعت مخدوم المشائخ پربردہ اگوش ولایت صاحبزادہ والا مرتبت جناب صاحبزادہ پیر حسینی سرکار دامت برکاتہم العالیہ زیب و زینت آستانہ عالیہ میاں چنو شریف چیچا وطنی شریف ماشاءاللہ انتہائی واجب القدر واجب الاحترام مزد و محترم علماء کرام نعت خانہ نشیری نساں بانیان محفل انتہائی معزز و محترم صدر میلاد کمیٹی جناب عاطف نصیر جٹ صاحب عزیزم جناب قاری غلام علی صاحب جناب عبدالقیوم قادری صاحب اور آج دی اس محفل مبارکہ دے تمام بانیان الحاج کاشف شاہد صاحب دعا گوہاں کے رب تعالیٰ نبی کریم علیہ السلام دا صدقہ سڑی آجزانہ حاضری قبول فرمائے کی نام محمد بشارت فریدی صاحب دعا گوہاں کے رب تعالیٰ نبی پاک دی غار سوکتے غار حراج گزرن والی رات دا صدقہ اللہ ساڑی آج دی رات قبول فرمائے قرب و جوار تو تسی تشریف لکے آئے اور رب تعالیٰ نبی پاک دے جوڑے پاکان دی خیرات ایک سارے ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے گرامی قادر قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دے شرف حاصل کتاب اس آیت مبارکہ عظیمت اندر مفسرین نے ایک بڑا معروف واقعہ لکھے
کہ حضرت امام حسن امام حسین رضی اللہ تعالیٰ عنہما نو بچپن چ بخار آ گیا، بیمار ہو گئے۔ نبی کریم علیہ السلام نے کسی عرض کی تھی کہ یا رسول اللہ دوترے بیمار نے، سرور کائنات صحابہ نو لے کے اپنے دوتریاں دی تیمارداری واسطے تشریف لگے آئے۔ نبی کریم علیہ السلام دینا صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین تشریف لے آئے۔ کسی صحابی نے مولا علی نو مشورہ دیتا کہ تسی اللہ دی بارگاہ کوئی منت مان لو، کوئی سخ نہ سکھ لو، کوئی نظر مان لو کہ اللہ تواڈے پتراں نو شفا دے تو تسی فلاں کم کرو گے۔ مولا علی نے فرمایا کہ اللہ میرے پتراں نو شفا دے میں 3 روزے رکھاں گا۔ یہ نہیں آکھیا کہ اللہ میرے پتراں نو شفا دے گا تے میں ہاتھ وچ کڑا پہنا گا۔ کئی نوجوانوں نے پوچھے نا ہاتھ وچ کڑا کیوں پایا؟ وہ کہندے نے جی میں منت مننی سی، فلاں کام ہوے گا تے میں کڑا پہنا گا۔ کوئی کہندا کہ میں داتا صاحب گیا سا تے اتھوں میں کڑا لے کے آیا تے میں یہ پہن لیا۔ کوئی کہندہ رہے جی کہ میں کنہ چبالی اس واسطے پہنی میں بابے فرید دربار تو لے کے آیا سا۔ سچی دسو جیڑے بابے دے دربار تو تسی کڑا لے کے پہنے کدے اس بابے بھی کڑا پہنے آسا؟ پھر بابے دے دربار تے جاؤ تے او لے کے آیا کرو جو بابا جی کر دے رہے جائے۔ ان ہادیاں تے راتہ مسلیاں تے گزر دیا رہی ہیں، او کرو جو بابے دربار والے کر دے سن۔ مرد تے ہر طرح دا زیور حرام سوائے ایک انگوٹھی تو او دی بھی مقدار میرے نبی نے متعین کر دیتی۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک دوزخیاں دا زیور ہے، لہذا منت او منو جڑی شریعت مطابق ہوئے تے پوری کرنا بھی او ضروری ہے جڑی شریعت مطابق ہوئے۔ مولا علی نے فرمایا میرے پتر وال ہو جاواں تے تینوں روزے رکھاں گا۔ سید کائنات پر جو فرمان وا لگیاں میرے پتر نو رب شفا دے تینوں روزے ماں بھی رکھاں گا۔ حضرت بی بی فضا نے عرض کی تھی اللہ شفا حسنین کریمین طیبین طاہرین نیرین مجمع البحرین نو عطا کرے تے تینوں روزے ماں بھی رکھاں گا۔ ایک روایت اس پڑھیا کہ امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما نے فرمایا اللہ شفا دے 3 روزے اسی بھی رکھاں گا۔ نبی کریم علیہ السلام اپنے دوتریاں دی تیمارداری کر کے گھر آئے۔ اللہ نے حسنین کریمین نو شفا دیتی۔ اللہ نے ارشاد فرمایا کہ جڑی نظر منو انہوں ضرور پورا کریا کرو۔ آل نبی والے پہلا روزہ رکھ لیا۔ این افطاری دا ویلا کہ مولا علی سارا دن مزدوری کر کے کھجوراں مزدوری چ ملیاں، انہوں نے بیچ کے چون خریدے، چون لیا کے سید زہرا پاک نو دیتے، آپ نے پیس کے آٹا بنا کے روٹی بنا کے دسترخوان سجا لیا۔ ادھر اذان مغرب دا ویلا تے ادھر دروازہ کھٹ گیا۔ مولا علی نے فرمایا کون؟ آواز آئی ایک مسکین آیا تے نبی دے گھر والے بھوک لگی کو عطا کرو۔ شیر خدا نے سارا دسترخوان اٹھایا تے منگتے نو عطا کر دیتا۔ نوجوانوں پانی نہ روزہ رکھیا، پانی نہ افطار کیتا، دوبارہ پانی نہ روزہ رکھ لیا۔ دوسرے روزے دی افطاری دا ویلا دروازہ کھٹ گیا، پوچھے کون؟ آواز یتیم آیا۔ سید زہرا پاک نے عرض کی تھی حضور لگ دے ساڑھے نالو زیادہ بھوکا ہے، انہوں روٹی دے دیو۔ مولا علی دسترخوان چکیا دے یتیم نو دے دیتا۔ تیسرا روزہ پانی نہ رکھیا تے این افطاری دا ویلا پھر دروازہ کھڑ کے پوچھا کون؟ آواز ایک قیدی آیا۔ اے نبی دے گھر والے میں نے بھوک لگی کو جاتا کرو۔ سیدہ نے عرض کی تھی حضور سانو 3 دن دا پھاکا ہے، او نہ جانے کتنے دن دا بھوکا ہے، حضور انہوں دے دیو۔ مولا علی دسترخوان اٹھایا تے منگتے نو دے دیتا۔ مغرب دی نماز پڑھ کے مولا علی گھر آئے نا تے دیکھیا سارے گھر والے دے جسم چ بھوک دی وجہ تو نکاحت تے کمزوری آ گئی۔ ادھر مولا علی نماز پڑھ کے آئے تے ادھر سید عالم بھی نماز پڑھ کے تے مولا علی دے گھر آگے تے سید زہرا پاک نو تے مولا علی نو بٹھا کے فرمایا 3 دن کی کر دے رہے ہو؟ عرض کی تھی یا رسول اللہ سخاوت کر دے رہے ہیں۔ میرے آقا نے فرمایا تسی سخاوت اپنے بیڑے کر دے رہے ہو تے رب قرآن میرے بیڑے اتار دے رہا ہے۔ عرض کی تھی یا رسول اللہ اللہ کی فرماندہ؟ اس ویلے میرے نبی نے آیت پاک پڑھی اور میں بھی پڑھا جا کو سبحان اللہ۔ ایک کوشش اور کرو بلا جے تسا انج دی سبحان اللہ کہنے سی تے مینوں پہلے دس دے میں تانوں فون تے تقریر سنا دیندا، تسی سبحان اللہ دا میسج کر دے میرا سفر بچ جاندا۔ سبحان اللہ بھائی اننے سال ہو گئے مینوں سائی وال ہوندے ہاں تے سرکی محلے کنیاں محفلاں تے دیگر محلیاں وچ انیاں تسی تقریراں کاڑے تے سائی وال نے سن چھڑیاں کہ اج بھی میں سبحان اللہ تواڈے کول منگ کے لینی بھائی۔
اسٹیج والے مینوں لگدا شام دے تسی بولے کوئی نہیں پر فون تے بول کے وکھاؤ لگے میں چھڑن لگا سیدہ زہرا پاک دا ذکر پاک جن نے سن کے لگدا مینوں سبحان اللہ کہنی چاہیے او بولے سبحان اللہ ہاتھ اپنا بھی تے نال دے دا وچوں کے سارے بولو سبحان اللہ میں دعا کرنا پیر صاحب قبلہ آمین فرمان تے قبول ہی قبول ہے یا اللہ جڑا ہاتھ چکے اونچا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے تے زور پورا لگا کے بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے اج رات سوئے تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے نا جاگ دیا محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا جی پھر حولا بولے ہو اے بھائی جان نے میرے کو ایس واری مسقط دا ٹائم لیا تے میں جانا ربیع الاول شریف مسقط جناب نقیب صاحب بھی میرے نال ہوں گے انشاءاللہ تے انہاں اتھے جا کے کہنا بھائی سبحان اللہ ذرا ہولی بولے جے پاکستان آسی صاحب کو بندے کوئی نہیں بولتے ٹھیک ہے تے ذرا اچھا بول کے دسو کہ نبی پاک دا ذکر سن کے سننی کیویں سبحان اللہ کہہ دینا یار فرشتے آواز دے کے ایک دوجے نو کہنا آ ویکھو نبی دا میلاد پہ آوندا سننی سبحان اللہ پہ کہہ دے بس کام ایتھے کی رکھیا جائے اللہ نے رجا فرمایا وَيُطِعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا پروردگار نے فرمایا جڑے اللہ دی محبت دے اندر کدے مسکین نو کھلا دینے کدے یتیم کدے قیدی نو کھلا دینے عرض کی دی اللہ کون منگتا بن کے آندا رہیا میرے آقا نے فرما لی پتا تیرے دروازے تے کون آندا رہیا عرض کی دی کملی والے کوئی یتیم مسکین آندا رہیا میرے آقا نے فرمایا نا نا اے مسکین نہیں آندا رہیا تین دل مسکین بن کے جبریل آندا رہیا کی دیا لگیا جبریل مسکین ہے اللہ نے فرمایا جبریل مسکین نہ سمجھے آج فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ فرمایا جبریلوں میں جڑا نبی دا مولا تے مددگار عرض کی تھی کملی والے کیا جبریل مسکین ہے فرمایا نا ایک لکھ 24,000 نبیاں دا صحابی ہے پوچھا جبریل کیا مسکین ہے فرمایا میں بیت المعمور دا خطیب آوان فرشتیاں دا امام آوان پوچھا قرآن کیا جبریل مسکین ہے فرمایا ملکانا دفل اللہ وملائکتہ ورسلہ وجبریل فرمایا جڑا جبریل دا دشمن ہے اللہ دا دشمن ہے عرض کی دیا اللہ جبریل دیاں تے عظمتائیں بڑیاں نے کملی والے انہوں مسکین کیوں اکھیا جبریل بلے آواز ابے کی دنیا والے ہو انجھتے میں نبی دا مولا تے مددگار 1,24,000 نبیاں دا مسابیاں آسمان کتاباں دا عالم تے حافظ انج میں بیت المعمور دا خطیب انج میں فرشتیاں دا امام پر جدو نبی دی بیٹی زہرا دا پوپایا جائیں ایتھے میں جبریل بن کے نہیں آدھا نہ مسکین بن کے دسنا چاہنا نبی دی بیٹی دے پوپے تے مسکین بن کے رہا جائیں جو منگو گے محمد دی عطا کر دے میں اس بوئے دا ذکر کر لے سبحان اللہ تذکرہ اس بوئے دا جتھے جبریل مسکین بن کے آوے منگتا بن کے آوے میرا دل کر دا میں پہلے ایک شعر پڑھا تے میں اپنی لذت لی بھائی تو آڈی مرضی پڑھو نہ پڑھو پر جنہیں پڑھنا میرے نال جنہوں لگ دا ہے کہ میں سر کی محلے نہیں بیٹھا میں نبی پاک دے بوئے تے منگتا بن کے بیٹھا وہ ہاتھ کھڑا کرے بالے جنہیں میرے نال پڑھنا اتھے رکھے جمعہ بیکھنا بندہ کیڑا ہاتھ نہیں کھڑا کیتا جنہ اچھا چلو ٹھیک نیچے کر لو بھائی آتف صاحب ہو سکتا ہے بعد وچ قاری صاحب تو انہوں کو پوچھ لوے کہ آسی صاحب نے ہاتھ کیوں کھڑے کروائے تے بھائی میں آپ ہی دس جاؤں ہاں
مینوں یاد آ گیا او مائی وڈیری جئی نا تے او بازار مصر دا تے مائی پہ آکھے وے مڈیو ہٹو وے بچو وے راہ دیو وہ ایک منڈے پوچھے اماں ایک کدھر لگی آ رہی کیا لگی سنیا یوسف پہ ویکھدا ہے آکھیا ویکھدا پر تو کدھر کیا لگی ماں بھی خریدار بن کے آئی مولانا غلام رسول عالم پوری دی زبان وچ منڈا بول کے کہنے لگا مائی تینوں پتہ ہے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دسدا پیا ہے بھاری آکھیا ترکڑی تے ترازو دے ایک پلڑے چ سارا مصر دا خزانہ رکھیا گئے عزیز مصر دا تے ایک پلڑے چ یوسف بیٹھا ہے تے خزانہ ختم ہو گیا تو یوسف دا پلہ اجے بھی بھاری ہے کیونکہ نبی نہ کون تلے تے انہیں آگیا مائی تو کی لے کے آئیں یوسف نے خریدن واسطے تے مائی کہنے لگی پتر میں گھر بیٹھی ساں تے اعلان سن کے آیا یوسف انہوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئیاں انہیں پوچھا ماں تیری ساری دولت ہے کہ نہیں تے کہنے لگی میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں میں ساریاں لے آئیاں وہ منڈا کہنے لگا اماں یوسف کو سوتر دیاں اٹیاں تے بک دے تے مائی رو کے کہنے لگی میں نے پتا یوسف تے اٹیاں تے نہیں بک دے پر میں اس تو آئیاں جدو قیامت نے یوسف دے خریداران دی لسٹ بنے گی نا جتھے خزانیاں والے دا نام ہوئے گا بیچ اٹیاں والے دا نام ہی ہوئے گا میں سرکی محلہ والے سائیوال والے اس تو ہاتھ کھڑے کرائے میرا دل کر دے اج رال کے ذکر سیدہ زہرا پاک تے نبی دی آل دا ذکر کر کے جائیے جدو قیامت نے انہاں قطران دا ذکر ہونا جڑے کربلا جو حسین تو شہید ہو گئے او بیچ کدرے ساڑھا اٹیاں والے دا نام ہی دیا ہوئے گا انہاں ہاتھ کھڑے کرے سورے بھائی سارے ہاتھ کھڑے کرو میرے نال رات زبیر سارے مل کے میرے نال پڑھی آئی بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ او پڑھے جنہوں لگتا میں نبی دیاں تے لنگر تے پیا پالنا مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا انہیں میں نہیں تو سپنا میں تو آڈی آواز سننی ہے تیرے ٹکڑوں ڈیوچی یا رسول اللہ پکارو کملی والا آ جاوے تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا پڑھنا یا نہ پڑھنا اپنے نصیب ہوندن یا واہ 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 جنہ نہیں نہ پڑھیا وہ ہو سکتا ہے ذہن خیال لے کے جان میں چودھریاں میں کیوں پڑھا پر میں ایک جملہ بول کے چلے مرضی تو اڈی پڑھنا نہ پڑھنا کہ نصیبان دی گل ہوندی ہے سارے دیتے واسطہ روگ ہی نہیں ساڑھے دروازے سے میرے منگتا آوے نا تو پتہ کی کہندہ گھر والے تیری خیر ہوئے وہ نہ توجہ کرے تے کہندہ تیرے کاروبار دی خیر ہوئے وہ نہ توجہ کرے تے کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے جدو آوے نا بچیاں دیواری دل کردہ کچھ دے دے ماں میرے بچے دی خیر پہ مانگ دے تے مرد کہتی یا اللہ جب تیرے کلو مگنا ہوئے اللہ فرمائے جے تو آکھے نا ربا تیری خیر ہوئے تے اللہ فرمائے دے میں اللہ آپ ہی خیر آن واللہ کہ جے آکھے ربا تیرے کاروبار دی خیر تے اللہ فرمائے دے میریاں کیڑیاں فیکٹریاں تے جے آکھے ربا تیرے بچیاں دی خیر تے نقل کفر نہ باشد اللہ فرمائے دے لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں تے یا اللہ پھر تیرے کلو کی میں مانگا اللہ فرمائے دے میرے تے کوئی نہیں ایک میرا یار ہے وہ دے بچیاں دی خیر مانگے دامی جو مانگے گا دے دے
ہن جڑا آیا نا منگتا بن کے مصطفیٰ دے بوئے دا تے سرکار دے آیا ہے دیدار دی خیرات مانگن وہ ہاتھ کھڑا کرے تے لہرا کے پورا دور لگا کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا آج میرا دل کر دیا میں گل ایک ہی رکھاں بڑا لجپال ہے جڑا ماندا ہوتے بولے سبحان اللہ یا اللہ جڑا اچھا بولے آج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے جڑا اس تو بھی اچھا بولے یا اللہ دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے نبی دی زہرا بیٹی دے بوئے تے آیا خالی تے نہیں نہ جانا سا میرے بابا جی تاجدار چورا شریف فرمان دے ہوندے سخی دے بوئے تو منگتا خالی ٹر جاوے نا تے منگتے دا کچھ نہیں بگڑتا سخیاں دے بوئے نو علاج لگ جاندی ہے اس واسطے سخی بوئے تو منگتے خالی نہیں بھیجتے اسی بیٹھے سخی دے بوئے جدے جہاں سخی کسے کدے ویکھیا ہی نہیں سخی ویکھیا ہی نہیں دروازہ کھٹکیا میرے نبی دا صحابہ بیٹھے حضور نے فرمایا ویکھو کون وہ سامنے آ گیا عرض کرتا ہے یا رسول اللہ بھوک لگی تے کچھ عطا کرو میرے نبی صحابہ بل ویکھے صحابہ نے اپنے چہرے نیچے کر لے کیونکہ مدینے انہاں دنوں چ غربت بڑی کئی دن گزر گئے حضرت ابو ہریرہ فرماندے نے کھجوراں کھا کھا کے نا 5 کھجوراں روزانہ نبی پاک دے گھروں آندیاں سن اوہی کھا کے گزارا کردے سان تے بے ہوش ہو جانا بھوک دی وجہ تو تے آپ فرماندے نے لوگا میرا جنازے دی تیاری کرنی کہ فوت ہو گئے تے میں کلمہ پڑھ کے پھر اٹھ کے بیٹھ جاؤں ایسی غربت ہونا دن چ مدینے او منگتا آ کے میرے نبی دے بوئے آ کے کہندے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ انہیں جدو آواز دیتی نا آواز دیتی میرے نبی صحابہ ویکھے سارے نگاہاں نیچیاں کر لیاں تے میرے نبی سمجھ گئے حضور نے فرمایا علی یا رسول اللہ فرمایا انہوں اپنے گھر لے جاتے میری بیٹی نو آکھی کہ بابا کہندے نے جو ہے انہوں کھلا دے مولا علی منگتے نو لے کے گھر گئے نا فرمایا جا کے زہرا تیرے بابا دے بوئے منگتا آیا تو نہ ساڑھے دروازے بھیجے تے کچھ کھامن لی ہے سیدہ نے عرض کی تھی حضور گھر کھامن لی تے کچھ نہیں اور جب بابا نے بھیجا تے خالی تے نہیں نا میں جانا دینا میں خالی نہیں جانا دینا تو اسی 2 گھڑیاں ٹھہرے جو سیدہ زہرا پاک نے ایک صندوق کھولیا وہ دے وچوں ایک نویں چادر نکالی چادر تطہیر جڑی بابا جان نے 2 چادریں جہیز وچ دتیاں ایک سیدہ دے سارے اقدس تے بیتے ایک اجے صندوق چے اجے او سر تے اوڑی بھی نہیں نویں چادر سیدہ زہرا پاک نے مولا علی نو دے کے فرمایا اے چادر او شمون یہودی دی دکان تے لے جاؤ تے انہوں آکھیا جے میری چادر رکھ لے تے تھوڑے جے جاؤں دے دے میں نو روٹی پکا کے دیواں نوجوانوں مولا علی نے چادر بھی لئی منگتے نو نال لے آؤ شمون یہودی دی دکان تے جا کے فرماندے نے چادر رکھ لے تھوڑے جے دانے دے دے شمون یہودی کہنے لگا علی ایڈا بھی کیڑا بیلا آ گئے ہیں چادرہ بیچ کے جو پہ خرید دے آؤ مولا علی نے فرمایا نبی دے بوئے منگتا آیا انہاں بیٹی دے بوئے بھیجی آؤ انہیں بیٹی دے بوئے منگتا کدے خالی گیا نہیں فرمایا انہیں اپنی چادر جہیز دی بھیجی ہے چادر رکھ کے جاؤں دے دے نوجوان شمون یہودی نے نالے جاؤں دیتے نالے چادر بھی واپس کی تھی نالے کہنے لگا علی جانتا جانتا نبی دا کلمہ پڑھائی جاؤ فرمایا ہویا کیا کہنے لگا میں تو رات جی پڑھے آئے آخری نبی دی نشانی ہوئے گی آپ بکھے رہ لانگے مگتا خالی نہیں جا نبی دے گھر والے دیا شانہ لکھیا آپ بکھے
سبحان اللہ، بڑا لاجپال ہے تیرا گھرانہ. بے شک بے شک. اچھا بولو سبحان اللہ. مڑ واپس لے چلا گئے. میرے بات تو تقریر کرنی ہے. خصوصی خطاب ہے. بچہ پیدا ہوئے نا تو گڑتی دے دے نا چاچا. تے ماں بی بی انج بیٹھ کے پتہ کی کہندی اوترا چاچے دے گیا. تے گڑتی دیتی ہوئے نا ماموں نے تے بچہ شرارت بھی کرے تے ماں بڑی راضی ہو کے کہندی ہے ماشاءاللہ ماموں تھا. پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندہ ہے تے جنہ گڑتی جو محمد دی زبان دے چوسے لے سنو نا محمد تے نہیں سے جانا تے ہور کی دے سے جانا. انہاں دی ہر ادائی نبی وردی. اچھا جنہوں پالیا خدیجہ نے ہوئے تے تربیت محمد نے کیتی ہوئے. انہیں پھر محمد تے جانا سی نا. گڑتی محمد دی تربیت مصطفیٰ دی. پھر سہیں قبلہ محلے چ شادی آگئی قریش دی ایک بچی دی. تے بی بی آکے تے اماں خدیجہ نو کہہ لگے صبح ساڑی بیٹی دی شادی گئے تے اپنی بیٹی نو لگے آیا. شادی دا کارڈ آوے تو انہوں پتہ کہ وڈیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ زیادہ ہوندے. شادی دا دن آئے تے سیدہ زہرا پاک دا بچپنے آکے امی دی گود وچ بیٹھ کے عرض کی تھی امی اساں شادی تے نہیں جانا. فرمایا بیٹی اساں نہیں جانا. امی کیوں نہیں جانا؟ کیوں نہیں جانا؟ ادھے پیچھے ایک تاریخ ہے. او خدیجہ جدی قدر مکہ دی ملکہ سی اینی دولت اما خدیجہ الکبریٰ کل کے سارے عرب دی دولت ایک پاسے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پاسے رکھیے تے کلی دی دولت سب تو زیادہ سی. پر جس دن ہوئی نا میرے نبی نہ شادی اما خدیجہ نے اپنی خاندانی ساری باپ دادے پردادے دی کمائی دولت ساری لیا کے تے میرے نبی دے قدمہ چ رکھ دیتی. انہاں بیبیاں واسطے بھی سبق ہے جڑیاں ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے نا آخر تے پتہ کی کہندیاں جدوں دی آئیاں نا تیرے گھر سمجھتے تسی گئے ہو سارے کیونکہ بیت دی سارے ناری ہے. ساری زندگی شوہر دی کمائی کھا کے نہ پھر بھی نہ شکری کر دیا. تے پیکیاں تو آ جائے نا 1000 روپیہ عید تے مجال ہے کسی دی کوئی ہاتھ لا جائے انہوں پلو نہ بن کے رکھ. پھر ہر ایک نو دس دیا میرے ابا جی نے 1000 روپے عید بھیجی ہے نا. پر نہ شکری عورت دی نہ شکری اپنے شوہر دی کرے. میں ساریاں دی گل نہیں کر پر او جڑیاں نہ شکریاں انہاں واسطے اما خدیجہ دا کردار ویکھ. اتنے دے 1000 روپیہ باپ والو آ جاتے ہیں تے او نہیں کسی نو دے دیاں. اتھے باپ دادے دی کمائی اتنی کمائی لیا کہ میرے نبی دے قدمہ چ رکھ دیتی شادی دی پہلی رات. ایڈا اچھا سونے دا ڈھیر ہے کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف اما خدیجہ تے ایک طرف حضور بیٹھے تے آپ فرما دیا میرے تے نبی دے درمیان ایڈا اچھا سونے دا ڈھیر ہے کہ نبی پاک نظر ہی نہیں آ رہے. ادھی رات ویلے دولت نبی دے قدمہ جرا کے عرض کر دیا نے سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو ہو رہے اوقات نہیں میری. پاک عملی والے تیری امیریاں تو صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج نہیں طلوع ہون دیتا. ساری دولت مکہ دے غریباں چ بانٹ دیتی. اج گھر چ فقیری آ گئی کہ بیٹی ماں نو پوچھ دی شادی تے نہیں جانا. فرمایا بیٹی ایسا نہیں جانا. امی کیوں نہیں جانا؟
فرمایا بیٹی میں کدے مکے دی مل کر رہی ہوں اج یہ میں شادی تے ٹر گئی انہاں شریکاں نے میرے مارنے نے خدیجہ دی بیٹی زہرا آئی ہے انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ انہیں زیور بھی نہیں پہنے آؤ تے بیٹی ایسا نہیں جانو اس ویلے بیٹی نے جڑا جملہ بولے آؤ کہنا دیاں ساریاں بیٹیاں دی لاج رکھ لئی جب مار کے کہہ دیا نہیں امی جی آؤ شادی تے چلنے اچھا دنیا دا زیور کی کرنا ہے ابو تے فرما دینے کہ مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا مومن دی بیٹی دا تے حیاء دا زیور ہوندا ہے وہ باپ ورگی ہے نا اچھا بولو سبحان اللہ مافت خالی نہ جایا جے سیدہ زہرا دے بوے تے آئیو کچھ اپنیاں بیٹیاں واسطے مصطفیٰ دی بیٹی دا تحفہ لے کے جاؤ اس بیٹی نے بیٹیاں دی حیاء رکھ لی غریباں دیاں دیاں دی آکھیا غریب دی یہ بیٹی ہے کدھر فکر نہ کری مومن دی بیٹی دا حیاء دا زیور کیا جملہ بولے تربیت باپ نے کی سی آج ماذ اللہ بیٹیاں جڑی یونیورسٹی تے کالج لباس پا کے جاندی ہے نا باپ اپنی بیٹی نو سحالت نہیں دیکھ سکتا کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا معاشرہ دکھ دے پیر صاحب آج بیٹیاں بے پردہ ہو گئی میری ملت دے نوجوانوں سچی دسو جڑی ماں پتر نو دودھ پلان دیا انڈیا دی فلم ویکھے اس ماں دا پتر بڑا ہو کے ولی بن سکتا ہے ککر دے بوٹے نو کدے انگور نہیں لگے ماں ہوئے او ماں جڑی کھدر دی چادر لے کے تہجد پڑھ دی سی تے تہجد تو بعد لسی رڑکن واسطے بہ جاندی سی تے فجر تو پہلے او ماں نالے لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی نالے سورہ یاسین زبانی پڑھ جاندی سی پتر بڑا ہو کے بابا فرید بندا ہوندا سی او کھدر دی چادر والی ماں آجے نا تے فرید دوجا نہیں ہونا کو غلام فرید تے آوے ہی آوے جیڑے آنچہ چاندے نا کو غلام فرید آجے کوئی حافظ قرآن عالم دین آجے یہ چاندے ہو بیڑے آندے وچ کو اللہ دا ولی پیدا ہوگے پھر ماں دے سر تے دوپٹہ دے دو آج دی بیٹی کل دی ماں میں تو انہوں دسا او بیٹی ہے یہ باپ ورگی کیونکہ باپ دی میرے نبی نے فرمایا الفاطمہ تو بدعۃ منی فاطمہ میرا ٹکڑا ہے علماء دا موقف ہے 1500 سال دی اسلام دی تاریخ ہے جو علماء دا متفقہ فیصلہ ہے کہ او مٹی دا ٹکڑا اس زمین دا ٹکڑا جتھے اس ویلے نبی پاک لیٹے ہوئے نے نا قبر انور اور نبی پاک دی قبر انور دا او حصہ جدے ہوتے نبی پاک دا وجود مس ہو رہے ہیں اس زمین دا ٹکڑا اللہ دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے تے میں زمین دے ٹکڑے دے نہیں میں محمد دے ٹکڑے دی گل پہ میرے نبی نے فرمایا الفاطمہ تو بدعۃ منی فرمایا فاطمہ ٹکڑے محمد دا امام مدینہ حضرت امام مالک کو کسی نے پوچھا حضور قرآن کہتا ہے مریم عورتاں دی سردارے حدیث چاہتا ہے کہ خدیجہ عورتاں دی سردارے ایک جگہ روایت آتی ہے کہ حضرت سارہ عورتاں دی سردارے ایک جگہ آتا ہے حضرت حاجرہ عورتاں دی سردارے تے ایک جگہ آتا ہے سارہ عورتاں دی سردارے تے حدیث پاکی چاہتا ہے فاطمہ سیدۃ النساء العالمین فاطمہ عورتاں دی سردارے تے حضرت دسیا جے عورتاں دی سردار ہے کیڑی امام مالک نے فرمایا اے او امام مالک ہے جنہیں زندگی دے سارے سا مدینے دی ہوا چلے ایک وار مدینے تو باہر گئے جدو حج کرن مکے گئے مڑ حج کرن بھی نہیں گئے پوچھا حضور حج کرن مدینے بس دے آؤ سامنے مکہ 300 میل تے حج کرن نہیں جاندے فرمایا ایک حج فرض ہوندہ کر لیا ہون نہیں جانا کدھر مدینے تو باہر موت ہی نہ آ جاؤ تے مدینے چ واسطے لمبے لمبے سانس لیندے نے پوچھا کیوں فرمایا انہاں ہواواں چ سا لینا جتھے محمد دے ساماں دی خوشبو ہے وہ امام مالک جنہیں ساری زندگی مسجد نبی دے ممبر تے بیٹھ کے تقریر کی تھی تے مصلی تے بیٹھ کے نماز پڑھائی پوچھا حضور عورتاں دی سردار کیڑی فرمایا تو عورتاں دی گل کرنا فرمایا میرے نبی نے فرمایا فاطمہ محمد دا ٹکڑا ہے فرمایا عورتاں تے ایک پاسے رہ گیا میں کسے مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھتا اتے سبحان اللہ کہنے سے شرکی ملہ صحیح والے اتے سبحان اللہ کہنے
یہ وہ ٹکڑا میرے نبی دا، میرے نبی دا ٹکڑا۔ نبی پاک نہ فاطمہ تو زہرہ نو گوچ بٹھا کے زلفاں سونگ دے سن، زلفاں نو سونگنا۔ کسی ایک دن عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چوم دے نے سوسی سونگ دے ہو؟ فرما میری بیٹی دا نام زہرہ ہے، زہرہ جنت دے پھلاں دی کلی نو کہندے نے۔ فرمایا میں فاطمہ نو سونگنا مینوں محمد نو جنت دی خوشبو آندی ہے۔ میں گل نہ کیتی، میرا گزارا نہیں ہونا بھائی شاہی وال والے۔ ایک بابا آیا میرے نبی کل کہنے لگا یا رسول اللہ صبح بیٹی دی شادی ہے کو تحفہ دیا جے۔ میرے آقا فرمایا بابا او شیشی پکڑ کے لیا۔ بابا شیشی لے آیا، فرمایا او کھجور دی ٹہنی لیا۔ بابا ٹہنی لے آیا، میرے نبی نے اس کھجور دی ٹہنی دے نال اپنے بازو تو پسینے دا قطرہ اتاریا تے شیشی چ بھر کے فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جائے انہوں اج اتنا لگاویں محمد دا پسینہ لگا دے۔ آ سن نبی دا تحفہ۔ حدیث پاکی جوندا بابے دی بیٹی دلہن بن گئی، انہیں نبی دا پسینہ لگایا، او دا دماد دلہا بن کے آیا، او نبی دا پسینہ لگا دیتا۔ حدیث پاکی جوندا انہیں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نے اے بیت المطیبین، اے خوشبو ماں والیاں دا گھر ہے۔ علماء فرماندے نے اس دلہن دے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی، اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں وی محمد دی خوشبو ہوندی۔ پر گل ایتھے مکی نہیں۔ امام قسطلانی میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے۔ کنے؟ آپ فرماتے ہیں جدو میں وڈیرا ہو گیا نبی پاک تو 900 سال بعد۔ فرماتے ہیں میں مدینہ نبی پاک دے روزے تے گیا تے میں اس مدینہ دیاں گلیاں وچ مدینہ دی اس دلہن دی نسل چو بچے ویکھے انہاں چو اجے بھی نبی دی خوشبو آ گئی۔ اور جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1000 سال تک دی نسل چو نبی دی خوشبو آوے۔ تے جڑی ٹکڑا ہی محمد دا ہے، وہ جڑی ٹکڑا ہی محمد دا ہے، وہ دے چو کنے کو مصطفیٰ دی خوشبو آتی ہوئے گی، وہ جڑی ٹکڑا ہی مصطفیٰ دا ہے۔ تائیوں اعلیٰ حضرت نے فرمایا ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں، ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں، ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں، جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں، جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں۔ وقت اللہ اکبر۔ سخاوت بابا ورگی، عبادت بابا ورگی، بولے آجے سبحان اللہ۔ اما عائشہ فرما دیا رب کعبہ دی قسم، فرما دیا فاطمہ ٹور دی تے ویکھیا انج لگدا جی میں ٹور محمد دی، فرما دیا جدو بول دی تے انج لگدا آواز محمد دی، فرما دیا جدو بیٹھ دی تے انج لگدا ادا محمد دی، اٹھ دی تے انج لگدا ادا محمد دی۔ نہ ریا گیا تے ایک دن پوچھ لیا، عرض کر دیا کملی والا تیرے جا دوجا تیرا بنایا کوئی نہیں، پر فاطمہ تے انج لگدے جی میں ہے ہی محمد ورگی۔ میرے نبی فرمایا عائشہ کیوں نہ میرے ورگی لگے، ٹکڑا ہی میرا ہے۔ ہائے فرمایا کیوں نہ میرے جی لگے، ہے ٹکڑا ہی میرا ہے، ٹکڑا ہی میرا ہے۔ او دی ہر ادائی نبی ورگی۔ میں ایک ادا دا تذکرہ کرا تے میں نے بڑا وقت درکار ہے، میں تو اڈا ہوں زیادہ سما خراشی نہیں کرنی، صبح جمعہ ہے میں سیالکوٹ پہنچنا ہے۔ آخری گل سناواں پرید دے ویڑے دی، تھوڑا جا ہولا بولو، بھار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہیں چکنا مت کدھرے کو شہید نہ ہو جائے۔ اچھا بولو موتیاں علی سرکار،
بے مرشد نال میں کدے بولیا نہیں تو مرشد والا بولے سبحان اللہ۔ حق فرید یا فرید سبحان اللہ۔ ایک دن نا میرے نبی تے قرآن دی آیت اتری وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ انیس الجلیس امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ نے لکھا۔ میں اگلے دن واقعہ بیان کیتا تے ایک مفتی صاحب نے نا فتوہ دیتا انہوں نے کہا جی یہ کتھے لکھے ہیں؟ پڑھو گے تے پتہ لگے گا نا کتھے لکھے ہے، پڑھ دے ہی نہیں۔ کتابہ لائبریریاں سجا کے رکھ چھڑیا، پڑھوں تے پتہ چلے نا، نہ لبے تے پھر میرے کو لایا کروں، الحمدللہ میں پڑھ کے سنانا۔ بس اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے، حسد ہی مار گیا لوگا۔ پر حسد دا علاج ایک کی ہے، جڑا حسد کرے نا انہوں ہور ساڑو، اپنا مقام ہور اچھا کرو، ہور سڑو، بس یہی حسد دا علاج ہے، سڑدا ہی رہے۔ آپ بزرگ لوگ پنجابی چاک دینے ہانڈی ابلے گی تے کنڈے اپنے ہی ساڑے گی۔ میرے نبی نے فرمایا حسد ایسی آگے انسان اپنے اندر آپ ہی لگا لیندہ تے آپ ہی سڑدا رہندہ، او دا علاج یہ سڑدا ہی انہوں ہور ساڑو۔ تو عرض کا ریاض ہے کہ میرے نبی تے آیت اتری وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ آیت آئی کہ ہر ایک نو قیامت نو پل سے رات گزرنا پوے گا۔ میرے نبی نو یک دم خیال آیا وائے اے جڑے میرے گناہ گار نے انہاں کے جو گزرنے۔ پیر صاحب اگلے دن ایک کاری غلام علی صاحب میں نے ایک دن اگلے دن روایت پڑھی، ایک واقعہ پڑھے میں نے بڑا لطف آیا۔ ایک بادشاہ سی جدہ نام سی حکم بن عبد الرحمن، وہ اپنے لشکر نو لے کے جنگل چ گزر گیا، تو رات ہوگی تو نے حکم دیتا کہ رات جنگل چ گزارو۔ جنگل چ گزاری رات ایک گائے پہ چردی سی، او دے لشکر نے گائے ذبح کی تے سالن بنا کے کھا لیا۔ وہ گائے ایک بیوہ عورت دی سی، سامنے گاؤں چ مائی رہ دی، مائی نو کسے دسیا تیری گائے او بادشاہ دے لشکر نے کھا لے۔ صبح ہوئی تے بادشاہ اپنے لشکر نو لے کے ٹریا نا، تے ادھروں مائی بھی پنڈو ٹر پئی۔ درمیان چ ایک نہر دا پل سی، مائی پل تے کھلو گئی۔ جدو بادشاہ دی سواری پل تو گزری تے مائی نے اس بیوہ عورت نے بادشاہ دی سواری دیا محرم پکڑ کے آکھا ذرا زمین تے آپ۔ بادشاہ زمین تے اتریا، کہنے لگی وہ فلاں پیڑ دی بیوہ عورت میری گائے جنگل چ چار رہی، تیرے غلامہ تے تیرے لشکر نے میری گائے ذبح کر کے کھا لئیے۔ تے نہر دے پل تے کھلو کے تے مائی نے بس اشارہ ہی کیتا، کہندی حساب اس پل تے دینا ہی کہ اس پل تے دینا۔ بادشاہ دے رنگ اڑ گئے، انہیں 72 گاواں دے کے مائی راضی کر لی تے آکھیا حساب اسے پل تے لے لے، اتھے نہیں دیتا۔ پل سے رات تے بڑے بڑے نمازی پھس جانے نے، بڑے بڑے حاجی پھس جانے نے، بڑے بڑے سخی پھس جانے نے۔ تو اتھے نماز روزے دا ہی حساب نہیں ہوتا، اتھے حقوق العباد دا بھی حساب ہونا ہے، بندیاں دے حق بھی اتھے پوچھے جانے۔ اتھے بڑے بڑے نمازی پھس جانے نے، جنہ رب دے تے حق ادا کیتے پر بندیاں دے حقوق چ ڈنڈی ماری ہوئے گی، انہاں پل سے رات تے پھس جانے۔ ڈاڈی منظر ہو آیت آئی تے میرے نبی رو پہ میرے غلام کی میں گزر سکون نہ ملیا تے میرے نبی روندے روندے او سامنے پہاڑ مدینہ تو باہر تے او غارے گریگا جنہوں کیا جاندہ او دے چ جا کے نبی کریم روئی جا رہے، 1 2 3 دن گزر گئے۔ ادھر مدینہ طیبہ حرام تے شور مچ گیا، حضور کتھے گئے، سرکار نظر نہیں آ رہے۔ کوئی اس نکرے بہ کے روے تو کوئی اس نکرے بہ کے روے، حضور کتھے گئے، سرکار نظری کیوں نہیں آ رہے۔ عرب کری رحمت اللہ علیہ فرما دلین ٹر گئے میں دلدار دلا دے وطنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آوارا نوجوان حضرت ابو ہریرہ فرما دل میں خیال آیا میں اپنا ماہی ڈھونڈ کے لے کے آواں فرما دل میں ٹریا ٹریا گلی گلی چو بازار چو جنگل چو آ گیا آوازہ پہ دیں دینے کملی والے آؤ
کملی والے آؤ کملی والے آؤ کدھروں بھی سرکار دی آواز نہ آئی ایک آجڑی بکریاں پہ چار دائی قریب آکے فرماد نے آجڑی آئی کدھرے میرا مہی وکھے آئی آجڑی کہنے لگا جی میں تے بکریاں ہی چار دا رہنا میں کدے شہر گیا ہی نہیں میں نو کی پتا میں تیرا مہی کون ہے فرمایا تو میرا محبوب نہیں بیٹھا جنوں ویخ کے چن شرما بے اتی راتی دن چڑھ جاوے جیو مکھ تو نکاب ہٹا وے جیو کھولے ول زلفاں دے تیرا ہی راہ بولے جاوے بجلی ڈر دی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے توبہ حسن مہیدہ دیدی جال نہ جلی جاوے آدم ایڈا سونا ماہی سانو کدھرے نظر نیا آجڑی کہنے لگا نبی نہیں ویکھیا حضرت ابو ہریرہ جدو ٹرے نہ تے آجڑی کہنے لگا جان والے ایک گل سن جا فرما جی کہنے لگا نبی تے نہیں ویکھیا پر اج 3 دن گزرے میریاں بکریاں نہ کچھ کھاندیاں تے نہ پیندیاں اور سامنے غار تے اوتھوں کتے تے رون دی آواز ہوندی ہے تے میریاں بکریاں غار دے منہ اگے منہ رکھ کے روندیاں او دے خام وچ روندیاں ابو ہریرہ رضی اللہ تعالی فرمان لگے آجڑی آواز کی ہوندی ہے کہندا غار چوں آواز آوندی نے امتی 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 حضرت ابو ہریرہ دی دوڑ لگی رو کے فرمان لگے آجڑیو پھر میرا ہی نبی ہے جڑا امت دے گاؤں میں چلو جا حضرت ابو ہریرہ روندے روندے غار دے اندر آئے دیکھیا نبی کریم سجدے تے روئی جا رہی سرکار دی اتھروں دے نال ساری غار دی زمین تھڑی ہو گئی آکے جب ہمارے عرض کی تھی کملی والیا اٹھ گلیاں سجیاں ہو گئیاں سنیا مدینہ اجڑیا لگ دئی عرض کی تھی کملی والیا محبوبہ دے باج نہیں رہا جاندا عرض کی تھی سنیا دس کیڑا غم لگ گئے کیوں پہ کھلیاں روندے ہو میرے آقا سجدے تے روئی جا رہے حضرت ابو ہریرہ نو خیال آیا صحابہ نو بلا کے لے آواں دوڑ دے مدینے دیاں گلیاں جائے فرما دے لوگو جلدی جاؤ کملی والے گاؤں رچھتے روندے نے لوگاں دیاں دوڑن لگ گئی حضرت صدیق اکبر نے آؤں کہ نبی پاک نو جب ہمارے آئے عرض کی تھی سنے رونا تیرا صدیق آئی کملی والا میں نو دس کیڑا غم لگ گئی میں رو لماؤ میرے آقا روندے جاؤں رہی حضرت عمر فاروق نے جب ہمارے آؤ عرض کی تھی سنیا میں رو لینا محبوب روندے نہیں وکھے جاندے ہیں کملی والے روین آؤ میرے آقا روئی جا رہے سارے مدینے والے رو رہے حضرت ابو ہریرہ فرما دے سانو خیال آیا کسی دی آواز آئی جلدی جاؤ کوئی انو بلا کے لے آؤ جنوں بیخ کے نبی نو چین آ جاندہ وہ نبی دی بیٹی فاطمہ نو لے کے آ جاؤ حضرت سلمان فارسی مدینہ طیبہ والا دوڑے آکے عرض کی دی سیدہ ذرا جلدی آیا جائے نبی کریم غاری چوپے روندے نہیں سیدہ عورتاں دے جھرمہ دے جب پردہ کر کے آئی آؤ غاری چے آکے بابا نو جب ہمارے آؤ عرض کی دی بابا اٹھو ذرا آئی ہے بیٹی دی آواز سن کے میرے نبی اٹھ کے سینے لا لے آؤ عرض کر دیا بابا ایک گھڑی نہیں سو گزار دے میرے باج 3 دن کھیمیں گزار لینے سینے لا کے فرمایا بیٹی اللہ نے قرآن دی آیت نازل فرمائی اللہ نے فرمایا وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا میں رونا میرے غلام گناہاں دیاں پنڈا
چک کے تلسی رات کی میں گزرن گئے بیٹی بابا دے سینے لگی کے روئی جا رہی عرض کی تھی بابا روبو نا باپ بیٹیاں کھلو روندے نہیں ویکھے جاندے میں اللہ نہ لے آپ ہی گل کر لینی ہوں سیدہ فرمان لگی ابو بکر جی میرے بابا روندے نے دسو قیامت ہوں میرے بابا لکھی کرو گئی فرمایا سیدہ وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت دے وڈیرے پلس دی رات نہ گزر جاؤن فرما دیا مولا علی دسو میرے بابا لکھی کرو گے فرمایا زارا میں وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت دے جوان پلس دی رات نہ گزر جاؤن فرمان لگیاں وے میرے پتروں دے دسو نانے لکھی کرو گے عرض کی تھی امی وعدہ کرنے اس ویلے تک جنت نہیں جاواں گے جب تک نانے بھی امت بچے پلسی رات نہ گزر جاؤں سینے لگی عرض کی تھی بابا وعدہ کرنی اس ویلے تک جنت نہیں جاواں گی جب تک امت ہی عورتیں پلسی رات نہ گزر جاؤں میرے آقا بھی رو رہے سیدہ بھی رو رہی ہوں سارے صحابہ بھی رو رہے اچانک جبریل بھی روندے آگئے عرض کی تھی کملی والے آؤں اللہ فرماتا بیٹی نو چھپ کرا لو ساڑھے کل زارہ روندی ویکھی نہیں جاندی اللہ فرماتا کملی والے آؤں قیامت نو جی میں حسین دی امی آکھے گی اسیوں وہیں کر لوا لجپال رسول دی لجپال بیٹی قیامت نو جی میں زہرہ فرما گیا اسیوں میں کر لوا گیا بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ او بابا ورگی سخاوت بابا ورگی صورت بابا ورگی سیرت بابا ورگی صورت بھی بابا ورگی ٹور بابا ورگی کھاندی بابا ورگی پیندی بابا ورگی اٹھ دی بیٹھ دی بابا ورگی ہیں عبادت بابا ورگی تے دعا بھی بابا ورگی آکھیا بابا رب حبلی امتی والی دعا ساری رات کر دے وہ بھی ساری رات جا کے جدو دعا دا ویلا ہوتا نا تے ہاتھ چکے فرما دیا نے جن رات قبول ہے نا میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے بھلا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ اللہ تعالیٰ سر کی محلے نے ہمیشہ شاعت آباد رکھے ام حلیمہ دے بیڑے دسد کا انہ بیڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو رب ہمیشہ شاعت آباد فرمائے یہ پنجتن پاکی ہو گئے اللہ تعالیٰ حاضری قبول فرمائے آمین وآخر دعوایا والحمدللہ رب العالمین